اللہ دی قسم ماں زندہ دعا لو ماں زندہ دعا لے گا تے جدو ماں مر جائے باپ مر جائے دعاواں والا دروازہ بند ہو جاندا ہے ایتھے بھی شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی فرماندے نے جو ٹر گئی قبر اندر او بندے آماں نہیں ہو لبنی او بندے آماں نہیں ہو لبنی جو ٹر گئی قبر اندر او جھلے آماں نہیں ہو لبنی او ویر آماں نہیں ہو لبنی اے ہو جئی میٹھی تے ٹھنڈی کیتے بھی چھاں نہیں ہو لبنی او بندے آماں نہیں ہو لبنی تے جدو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی جدو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی تینوں ماں یاد آئے گی تو رو رو کے پکارے گا تو رو رو کے پکارے گا پر او دوہاں نہیں ہو لبنی او بندے آماں نہیں ہو لبنی جٹر گئی قبر اندر او بندے آماں نہیں ہو لبنی او بندے آماں نہیں ہو لبنی تے روے گا پچھتائے گا جے دل ماں داد گائے گا روئے گا پچھتائے گا جے دل ماں داد کھائے گا جے دل ماں داد جے دل ماں داد جے دل ماں داد کھائے گا غماں تو سر چھپا من لئی اب کی گلے غماں تو سر چھپا من لئی کیتے بھی تھا نہیں ہو لبنی او بندے آماں نہیں ہو لبنی جٹر گئی قبر اندر او بندے آماں نہیں ہو لبنی او بندے آماں نہیں ہو لبنی اللہ دا قرآن کہہ رہا فرمایا وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا